سجدے دی پڑھا، آئے نہ جو سمجھ وہ پہلی بطول ہے، آئے نہ جو سمجھ وہ پہلی بطول ہے، رہتا ہے جس میں دین وہ حویلی بطول ہے، جتنی بھی بیٹیاں ہیں محمد کی دوستو، جنت کی مالکن تو اکیلی بطول ہے۔ سیدہ دا نوکر وسلم اینا ہتھا دی سلامتی ہوئے جی، مہربانی بھائی جان، ہاتھ بلند کر کے حیدری، جتنی بھی بیٹیاں ہیں، بسم اللہ جی، مہربانی باقی، مہربانی راج صاحب، حیدری، سارے بندے میرے حق کی دعا کر دے پہلے، میرے بھائی جتنے بیٹھے نا بسم اللہ کریں، بسم اللہ کریں، بابو جی پھر آگ دینے جی، آئے نہ جو سمجھ، بسم اللہ جی، بسم اللہ، حیدری آئے نہ جو سمجھ وہ پہلی بطول ہے، رہتا ہے جس میں دین وہ حویلی بطول ہے، جتنی بھی بیٹیاں ہیں محمد کی دوستو، جنت کی مالکن تو اکیلی بطول ہے۔ بڑی مہربانی، بہت شکریہ بھائی جان، اللہ ماتمی دے ہاتھ سلامت رکھے، جتنے بیٹھے ہو میرا مالک ایک ایک قدم عبادت شمار فرماوے، لو حکم آئی اس حکم دی تعمیل اچ دل ہوئے تے عظمت سیدہ سناوا جی، کون ہے سیدہ میرے نالو بہتر سمجھنا لے بیٹھے ہو، جڑی خیرات من ملی میں محمد دی دھی عزت سناوا جی، مرکز حیا ہے فاطمہ، رب دا آسرا ہے فاطمہ، اے پہلی گل آئی تو ذہن بنیا، بسم اللہ کریں بسم اللہ کریں، حیدری، بڑی مہربانی، بہت شکریہ، چونکہ موضوع ہے جناب سیدہ، تے ایسے سطر نو میں ویکھنے میں اتھی دعا مل گئی تو ہو سکتی تے میرا فضائل مکے، کون ہے سیدہ مرکز حیا ہے فاطمہ، رب دا آسرا ہے فاطمہ، حبیب مرکز حیا ہے فاطمہ، رب دا آسرا ہے توجہ فاطمہ، بھائی، حبیب مرکز حیا ہے فاطمہ، رب دا آسرا ہے فاطمہ، حبیب مرکز حیا ہے فاطمہ، رب دا آسرا ہے فاطمہ، سر چوے گئی، پہلی گل بسم اللہ جی، حیدری، فضیلت سیدہ محمد دی دھی دی عزت دی پہلی سطر، جس بندے نے سمجھ آوے میں دعا چاہیے، دیئے پر حدیث بول پئی، دیئے پر حدیث بول پئی، مصطفیٰ دی ماں فاطمہ، صدقے صدقے، مہربانی جیڑے ہاتھ اٹھے میں راضی ہو گیا جی، میں راضی ہو گیا، امام حسین جی میں راضی ہو گیا، بڑی مہربانی، مہربانی علی بھائی، مہربانی بھائی، باقر بھائی علی آدھی، میرا مالک پھیرا دے جی، ایک سطر اور پڑھتا پھر توضیح کر کے سطر پڑھ سکتی، جتنے سجدے کیتے مصطفیٰ، جتنے سجدے کیتے مصطفیٰ، او ندا سلا ہے فاطمہ، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، میری پوری زندگی حسین دی نوکری سے گزرے، آگا میری زندگی ایک پاس سے فضیلت سیدہ دی سطر ایک پاس سے، پورا پنڈال بھی پیرا تے کھلو کے داد دے وے، علی مرام داد تھوڑی باقر بھائی میری سطر دا وزن علی حیدر بھیرا زیادہ، آؤ دسا کون ہے محمد دی بیٹی ہو، ندا سلا ہے فاطمہ، سر چاوی بھائی، جس بندے نے پتہ ہے محمد دی دھی کون ہے، سطر وصول کری بھائی، پنجتن دا سایہ جو بنی، پنجتن دا سایہ جو بنی، او تیری رضا ہے فاطمہ، پتہ نہیں بیٹھا مات بھی ہے جو تری بول رہے، ہاتھ بلند کر کے علی رول کلندر، بڑی مہربانی، بہت شکریہ، تو سجیے تھوڑی دعا سید، پھر آدھا جی حیدری، عباس بھائی علامہ ناصر عباس شہید مالک انہوں نے درجات بلند فرماوے، بسم اللہ، اچھا چلو ٹھیک ہے جی، خطبہ پڑھا،
علی علی سارے بولو بھائی علی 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 صدقے سبحان اللہ لبیک یا حسین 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 بسم اللہ بڑی مہربانی ماتمی تے ماں حسین دی اگی عزت دیتیاں میرا مالک ہور عزت عطا فرماوے ہو تیری رضا ہے فاطمہ او تیری رضا ہے فاطمہ او بی بی او تیری رضا ہے فاطمہ او تیری رضا ہے فاطمہ علامہ ناصر عباس شہید مالک انہاں دے درجات بلند فرمائے فرمائندے ہوندے مجلس وچ بہ کے بندہ نہیں بولدا بندے دا عقیدہ بول دے پنڈی والے میں 70 پڑھن لگا تے 70 میری مکڑی ہے میں ویکھڑے کتنا عقیدہ بلند ہے کتنی عظمت سیدہ سمجھ سکدے ہو تیری رضا ہے فاطمہ او تیری رضا ہے فاطمہ او بی بی او تیری لو گل مکڑی ہے بھائی بند کری او تیری رضا ہے فاطمہ جس نو لوگ عرش آنکھ دے جس نو لوگ عرش آنکھ دے تیرے گھر دا راہ فاطمہ تیرے گھر دا راہ فاطمہ ہاتھ بلند ہے مہربانی جی مہربانی بھائی جڑا ہاتھ اٹھے بھائی محتاج ہو بسم اللہ تیرے گھر دا راہ فاطمہ بڑی مہربانی بہت شکریہ بڑی مہربانی پھر آکھا ہزار دفعہ کہو تیری رضا ہے فاطمہ او تیری رضا ہے فاطمہ او بی بی او تیری رضا ہے فاطمہ او تیری رضا ہے فاطمہ او بی بی او تیری رضا ہے فاطمہ او تیری رضا ہے فاطمہ جس نو لوگ عرش آنکھ دے جس نو لوگ عرش آنکھ دے تیرے گھر دا راہ فاطمہ ہاتھ بلند کر کے علی لال کرندہ بڑی مہربانی بہت شکریہ جی میں ارادی کھلوتا ایس دربار دی عزت دی قسم میں نے سوچ تو چوکھی دعا مل گئی بسم اللہ مالکہ تن اس تو زیادہ عطا کرن اگی میرے مالک تن چوکھا عطا کیتے حسین دی محبت اور ولایت علی تو وڈی کیڑی شے وہ عطا ہے میرے مالک دی تو ایک لفظ ہے جری جری دا مطلب ہے بہادر دلیر شجاع جنہ دے گھراں تے علم میں انہاں پتہ ہے حسین دا بھیرا کیڑا بہادر ہے انہاں پتہ ہے جو علم والا کیڑا دلیر ہے چلو ایک خیرات میں عالیہ کولو لئی دل ہوے تے میں حضرت عباس دی فضیلت سناواں جی عباس میرا دہر میں کچھ ایسا جری ہے عباس میرا دار میں کچھ ایسا جری ہے عباس میرا میں کچھ ایسا جری ہے عباس میرا دار میں کچھ ایسا جری ہے عباس میرا دار میں کچھ ایسا جری ہے عباس میرا میں کچھ ایسا سوال جری کرو بھائی ہے کتنا بہادر علم والا میں کچھ ایسا جری ہے عباس میرا میں کچھ ایسا جری ہے عباس میرا میں کچھ ایسا جری ہے جس شیر کے حملوں سے صدا موت ڈری ہے شیر کے حملوں سے صدا موت گل سنی بھائی ڈری ہے محمد دی بیٹی دا فرمان سیدہ پیڈسٹن غازی دے ماتمین میں سجدے ہو سے صدا موت جری ہے محشر میں صدا آئے گی حسنین کی ماں کی محشر میں صدا آئے گی حسنین کی ماں کی محشر میں صدا آئے گی حسنین کی ماں کی عباس کا حبدار جہنم سے بری ہے بولو بھائی غازی دے نوکر عباس کا حبدار
जहन्नुम से भरी है अब्बास का अवतार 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 जहन्नुम से भरी है। लो मालिका दिख सोने जाकिर अमाद भाई मेंबर ते तशरीफ ले मालिक इज्जत रिज़्क बख्त चदा फरमा शानी भिरा भी आ गया फजीलत मातमी आ गए तो फजीलत हजरत अब्बास शुरू होगी। ऐसे सतर ते फजाइल मुकदा पे गल दे नहीं रखनी है। एक लफ्ज़ भाग भरी दा मतलब होंदा है अली पीर रिश्ता अली बख्ता अली गाजी सरदार दी अजमत किसी दी समझ च नहीं आ सकती। मेरा दिल है आगा मैं एक सतर च हजरत अब्बास दी पाक अम्मा दी फजीलत दसावां जी। अब्बास का हुबदार जहन्नुम से भरी है अब्बास का हुबदार जहन्नुम से भरी है शबीर की नुसरत को दिया पाल के गाजी शबीर की नुसरत को दिया पाल के गाजी शबीर की नुसरत को दिया पाल के गाजी। अब्बास की अम्मा भी बड़ी भाग भरी है अब्बास की अम्मा भी बड़े भाग भरी है हाथ के सदा मोहताज भी बड़े भाग भरी है अब्बास की अम्मा भी बड़े भाग भरी है। अच्छा फिर अब्बास की अम्मा भी बड़ी भाग भरी है अब्बास की अम्मा भी बड़ी भाग भरी है। ऐसे सतर का हुक्म आई ऐसे सतर ते कसीदा शुरू होया ऐसे सतर ते कसीदा मुकन लग गए। भाग भरी है जहन्नुम से भरी है मौत डरी है ऐसा जरी है। एक इंग्लिश जुबान का लफ्ज़ है फ्री फ्री समझ दे हो फ्री का मतलब है मुफ्त फ्री का मतलब है बिल्कुल मुफ्त फ्री का मतलब है मुफ्त बंदियां दा दिल होंदे ब कुछ ना कुछ फ्री लब्बे सारियां दा कीता है साडा रिज़्क अली दे बूहे ते ले मैं सतर सिर्फ पाकिस्तान चो नहीं मुल्क तो बाहर भी जिथे पड़ी मिंबर दी कसम इस दरबार दी इज्जत दी कसम इंडियन भिरावा में मैंने खलो के दाद दी सतर ऐसी आई कसीदा उर्दू जुबान अली भाई मस्क सतर पड़ी वो जितने उथे तुहाडे कुलीगर इंडियन उन्हें भी दुआ दी कसीदा उर्दू जुबान दा लफ्ज़ इंग्लिश जुबान दा मौत डरी है ऐसा जरी है वो फ्री लफ्ज़ नहीं रखा है वो आली अता किवें कीती अब्बास की अम्मा भी बड़ी भाग भरी है अब्बास की अम्मा भी बड़े भाग भरी है अब्बास की अम्मा भी बड़े भाग भरी है। भूखों से कहो वो अब्बास के दर पे भूखों से कहो वो अब्बास के दर पे इज्जत भी है शोहरत भी है लंगर भी फरी है इज्जत भी है शोहरत भी है लंगर भी फरी। क्या बात है भाई जिस बंदे ने समझ आई है सलाम है भाई बड़ी मेहरबानी अली भाई मेहरबानी भाई मेहरबानी शानी मेहरबानी बहुत शुक्रिया मेहरबानी बहुत शुक्रिया इज्जत भी है शोहरत भी ओ पिछो ना रहा है दरी लो हुन गली वाले भेरा में दाद दी इज्जत भी है शोहरत भी है लंगर भी भरी है इज्जत भी है शोहरत भी है लंगर भी भरी है इज्जत भी है शोहरत भी है लंगर भी भरी है। जिन्हों जिन्हों सफीन याद है सज्जा बाजू बुलंद करो अल्हम्दुलिल्लाह सारे मजमे ने पता है सफीन होया की आई घंटा पढ़ा फिर भी न मुक्के 2 घंटे सफीन पढ़ा शानी फिर फिर भी न मुक्के सारी सफीन एक सतर च बंद करके गाजी दे नौकर दे दिल ते लिखा फिर कोशिश करी हर मातमी दा हाथ बुलंद होवे सफीन दा मैदान हजरत अब्बास हमला कीता फौजा नसियां गाजी हमला कीता फौजा नसियां ते होया क्या इज्जत भी है शोहरत भी है लंगर भी भरी है इज्जत भी है शोहरत भी है लंगर भी भरी है। सफीन में अब्बास ने यूं तेग चलाई सफीन में अब्बास ने यूं तेग चलाए सफीन में अब्बास ने यूं तेग चलाए हर शामी समझता था मेरे पीछे अली है हर शामी समझता था मेरे पीछे अली है। क्या बात है भाई जेड़ा हाथ उठिया किसी का मोहताज रहो बिस्मिल्लाह बिस्मिल्लाह हाथ बुलंद करे भाई हाथ बुलंद करके हैदरी फजाइल मेरे हिस्से का काफी अल्लाह अकबर सदके हैदरी
قیداں نبھا کے جدوں آئیے میری سین کربلا، رو کے آکھ شام دی مسافرہ، قیداں نبھا کے جدوں آئیے میری سین کربلا، رو کے آکھ شام دی مسافرہ، قیداں نبھا کے جدوں آئیے میری سین کربلا، رو کے آکھ شام دی مسافرہ، قیداں نبھا کے جدوں آئیے میری سین کربلا، رو کے آکے شام دی مسافرہ، حال کی سناوا تینوں شام گئی زینب نو کھا، رو کے آکے شام دی مسافرہ، حال کی سناوا تینوں میں بسم اللہ کرا زینب نو کھا، رو کے آکے شام دی مسافرہ۔ ہر بندے نے پتہ ہے میں پڑھن کی لگا، ایک سال دے بعد اکبر دی جاگیر دے بننے تے آئی، زخمی ہاتھ نال معمل دا پردہ ہٹا کے آدھی سجاد جدن میں ٹری آس کسے پاسے آن غازی دے بازو، کسے پاسے آن قاسم دی لاش دے ٹکڑے، باکر دا بابا دمہ ہن تے مولا بن گیا ہے، محمل اچ بے کے آدھی اس نو مولا بنان واسطے میں شام گلیاں بازاراں ٹر دی رہی۔ سجاد آلیہ پہ آدھی ایک باری میں محمل تو لہا، میں بھیراواں دیا قبراں دو ڈیک کے دو وین کرنے، زخمی ہاتھ باکر دے بابے ودھائے، زخمی پیر آلیہ دے سجاد دے ہاتھ دے آئے، اکبر دی جاگیر دے بننے تے سہارا، پہلی سطر تے آئے نکلنی ازادار دی شانی، بھیرا مہر لگی علی دی دی اس وین تے، اکبر دی جاگیر دے بننے تے کھڑائے سجاد، آلیہ بھیراواں دیا قبراں دو ڈٹھے، ایک ساتھ مارے کوئی جواب نہیں آیا، بی بی کھلوتی جان پہ یہ آدھی عباس حسین جے قبر تو باہر نہ ہوندے تے آؤ بھین پہلا دکھ پہ دس دیے، تو صد کربلا سم پہ آؤ میرے نال کیویں نبھدی رہیے، جس دم میں در بار چ گئی نال شرابیاں بول دیا، جس دم میں جڑے آئے کر سکتے ہو تواڈے تے واجب آئے کرنا، آئے کرے آئے بھائی میں علی دی دھی دا دکھ پڑھن لگا، رنیے میری سین تے اے گل اگلی سنیے بھائی، آلیہ سین رنیے تے وین کر کے پہ یادیے، جس دم میں در بار چ گئے نال شرابیاں بول دے رہے، جس دم میں در بار چ گئے نال شرابیاں بول دے رہے، ہس ہس کے نام میرا چل رہے شامی بے حیا، رو کے آکے شام دے مسافرہ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، ہو جڑے ماتمیوں آئے کر سکتے ہو، آئے تک کرے آئے جی میں ہزار دفعہ کھا، جس دم میں در بار چ گئے نال شرابیاں بول دے رہے، ہس ہس کے نام میرا چل رہے شامی بے حیا، رو کے آکے ٹھہرو بھائی ٹھہرو، گل میں شروع کی تھی، میرا دل آئی میں جی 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 کراں، اچھا ہائے علی دی ادھیاں رادیوں نے آگا پیادے مجمنڈ سوچ تھے علی دے پتر نہ نہ سکدے، اوتھے علی دی ادھیاں آئیا، جس دم میں در بار چ گئے نال شرابیاں بول دے رہے، ہس ہس کے نام میرا چل رہے شامی بے حیا، رو کے آکے شام دے مسافرہ۔ منظوری ہے بھیرا ستر میں ہون پڑھن لگا جڑے غازی دے ماتمیوں تواڈی ہائے نہ نکلی مینوں دکھ لگ سی، پنڈی والےوں انصاف نال دسو کربلا جو آئی ہے سب تو پہلے کہندی قبر تے گئی ہے، اس دربار دی عزت دی قسم ہے اون دی قبر تے آئی ہے، جیندے آسرے تے ماں زہرا دی قبر چھوڑی آئے، غازی دی قبر تے بے کے پہ یادی ہے، غازی باہر آ بھین زخمی ہو کے والائی، قبر حال گئی ہے، غازی دی آواز آئی تھی علی دی، میں تدا محرم نو بازو قلم کرا کے سم گیا، میرے ٹر ونجن دے بعد کیویں نبھی گئی، بی بی آدھی غازی نہ پوچھے آتا چنگا، جے پوچھ لے تے آڈا ساواں بعد تیرے وچ خیمے آکے سر میرے تو چادر آکے، جڑا زدار آئے کر سکتا ہے اللہ ہے قبول فرماوے گا دی دے ماتمی دی، جی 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 بعد تیرے وچ خیمے آکے
میں کو تھی علی دی غازی نو بلا روکے آکے شام مسافر ہاتھ پکڑو بھائی ہاتھ پکڑو بھائی اللہ راضی ہوئی ہاتھ پتی بھائی حوصلہ بھائی روکے آکے شام مسافر جی جی پھر آتا پھر آتا پھر آتا علی دی غازی نو بلا روکے آکے شام دے مسافر ایسے وینٹ تے توڑی آئے نکلنی ہے ملکہ شام راضی ہونا ہے میں دعا پیا دینا مگی میرے حصے دی بھائی جان مجلس امتحان مقصد نہیں رونا مقصد ہے غازی دی قبر تو اٹھی ہے حسین دی قبر تے آکے پیا دیئے حسین کوئی اور شام ہوئی تب ہے ناظر رہی قبر حل گئی علی دی تھی کان لائے ہولے ہولے آواز آئیے اور کچھ نہ پوچھدا جڑا کربلا چو ٹری آئے تیرے نال میری 4 سالاں دی دھی سکی حسین آدن زینب دسا میری دھی ولی ہے یا کوئی نہ پھر آدھی قبر تے متھا مارے اس اچھا وین کر کے پیا دیئے کے دساوا شمر دیا جھڑے کا تو ڈرے آئے وچ زندان سکینہ جس بندے نہ آئے ہوں آئے کرے بھائی جی بابا جی جی 1000 دفعہ کھا اشارہ سمجھی پنڈیا لیا مک گئی میری مجلس شمر دیا جھڑے تو ڈے گئے جنندان سکینہ مر گئے شمر دیا جنہ تو ڈے اشارہ علی دی دھی پیا دیئے جنندان سکینہ مر گئی رسیاں سمیت ویرن آیا تیری دھینوں میں سما بڑا امیر بندہ ہے جندی اجے آئے نہیں نکلی بڑا امیر بندہ ہے جندی اجے آئے نہیں نکلی جی جی 1000 دفعہ کھا شمر دیا جنے کا تو ڈے گئے زندان سکینہ مر گئی رسیاں سمیت ویرن آیا تیری دھینوں میں سما روکے آکے شام مسافرہ رسیاں سمیت ویرن حکم دینوں سما روکے آکے شام مسافرہ رسیاں آیا تیری دینوں میں سما روکے آکے شام آدھا پیا سجاد دی بھار ہو سکینہ کو بہو کی موت آئی او کہیں ظلم دے نال چادر لائے کہیں گھوڑے آنا بجا جتنی آئے کر سکتے حسین دی دھی دا دکھ ہی آئے کرے او کہیں ظلم دے نال چادر لائے کہیں گھوڑے آنا بجا اوکھی گل لے بھائی آدھا پیا رہی ہے ساری زندگی آئیو شمر تو ڈر دی جائیں جھڑکا نال اٹھائی سجادہ دن میں نو نہیں بھولنا جیوے شام دے وچ دفع ہاتھ پتو بھائی میں وین ہی کر لما بمی بھائی علی دی دھی راضی ہوگی سجادہ دن میں نو نہیں بھولنا جیوے شام دے وچ دفع لو مہرہ لوین جس وین دا حکم کیتا ہے بھیرا آؤ 2 دفعہ من علی دی تھی شام بلایا جب میں پہلے سال حسین دی تھی دی قبر تے گیا ایک وین کیتا اس سے مہر لگی اصغر دی بہن دی بزرگ پڑھ دیاں دیاں حسین دی تھی دے دنیا تو ٹر جان تو بعد ہویا کہ آئی چاہ میت سجاد سکینہ دا او گھن آئی ماں تو اولے او مجبور سید بہن اپنی دی بیٹھا مونال رسیا یا حسین جڑا حسین دی دھی دے دکھ سنن آیا او مجبور سید بہن اپنی دی بیٹھا مونال رسیا او کھوینے بھائی آدھا پیا مون رکھ کے بہن دے او زخمی کن دے بیٹھا یاد ہے اولے اولے رات رو کے باکر دا پیو پیا دے ناراض نہ تھی وے میں کہہ دیا نہیں کفن سجا ہون کر ماتم جڑا حسین دی تھی دو وین جنہ وینا تے مہر لگی دھی امیر دی ہوئے یا غریب دی بھائی ایک علی دی دھی دا دکھ
ایک حسین دی دھی دا دکھ میں سلام کرا دھی امیر دی ہوئے یا غریب دی ہر دھی دے دل دیاں دو حسرت ہوندیاں جین دی ہوئے تپے کے گھر دی عید منگ دیئے مرے تپے کا کفن منگ دیئے لیا قرآن رکھ لے میرے سر تے علماء لکھ دے نیند آئیے زینب یتیم ہو گئی روے نہ لیا کفن دیواری آئیے علی دی دھی دے پہ گئی مک گئے انجے حق کے غریباں دے غم وچ بہ کے آئے کرو انجے حق کی عالیہ راضی ہوئے بھائی عالیہ راضی ہوئے روے نہ لیا عید آئیے زینب یتیم ہو گئی ہے کفن دیواری آئیے عالیہ دے پہ گئی مک گئے لو اے وینڈ چھڑیا ہے بھائی دھیاں نے پیو بیٹھے ہو ہائے کر چھڑیا ہے دھی جتنی پریشان ہوئے پنڈیا لیا جتنی غریب ہوئے ماں نو دستی ہے پیو نو نہیں دستی ہن لیا قرآن رکھ لے میرے سر تے کائنات وچ پہلی تھی حسین دی ہوئی جیڑی دکھا اس ماں نو نیس دسے پیو نو دسے کربلا تو لے کے شام تک جتھے شمر مریندا آئی پیو دی سانگ نو ہاتھ پہ اچھا وین کر کے آدھی آئی بابا تو ہی ٹر گیا ہے کمینہ ظلم دا ہاتھ پکڑے آئے بھائی ہاتھ پکڑو میں وین کر لوا حسین دی دھی تیرا پرسہ قبول فرماوے ہاتھ پکڑی بھائی ہاتھ پکڑی بھائی ہاتھ پکڑی بھائی ماتمی ہے تے حسین دی دھی دا دکھ جان دے کربلا تو لے کے شام تک آدھی آئی بابا تو بھی ٹر گیا ہے شمر تماچے ودا مرے ایک دعا منگی آئی بھائی سیدہ حسین دا ممبر جھولی چائی کھڑا امین کھیائے دعا پیا کردہ اللہ کسے بہن دا بھرا غریب نہ ہو بھرا امیر ہوئے تا بہنہ داویہ نال شیعہ لینی آئین وقت خاندانی ڈسینی آئین کپڑے سانو بھرا لے ڈتے اے چادر بھرا لے ڈتی ہے ہون دعا کر شالا کسے دا بھرا غریب نہ ہوئے بھرا غریب ہوئے بہن واس لگ دی کچھ نہیں منگتی تُسا سچین دے پیو میں پڑھنا کے جانا کربلا تو لے کے شام تک جتھے شمر سکینہ نو مارے آمود دلی سچین دی آئی رو کے آدھی آئی نہ کوئی سجا دی منڑی ہے یا حسین یا حسین یا حسین آ میرا مولا تیری دھی دیاں دکھت مومنین آئے پہ کر دیں آ میرا مولا آ میرا بہرما مولا